الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والفجر وليال والشفع والوتر والليل إذا يسر سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم ذی الحجہ کا مہینہ شروع ہونے والا بھائی، جس میں اسی بقرعید کا مہینہ کہندے ہاں، اس مہینے دے پہلے 10 دن اور پہلیاں 10 راتاں بڑے قیمتی دن نے، قیمتی راتاں نے، روشن دن، نورانی راتاں نے۔ انہاں دناں دی، انہاں راتاں دی فضیلت بہت بیان کی گئی ہے کہ انہاں دناں دے اندر کیتا گیا یا ہر نیک عمل دا اجر و ثواب بہت ہی زیادہ بلند و بالا کر دیتا جاتا ہے۔ تقریباً اج چند چڑھ جائے گا یا کل چڑھ جائے گا، یہ قیمتی دن، قیمتی راتاں شروع ہو جان گیاں۔ انہاں نوں عشرہ ذی الحج کہا گیا ہے۔ اللہ میاں دی خصوصی رحمت ویکھو کہ سال دے اندر وقفے دے وچ کچھ دن، کچھ راتاں بعض مہینے عطا فرماؤندے نے کہ جنہاں دے اندر ہر کیتا ہویا نیک عمل بنسبت ہور دناں دے نالوں زیادہ باعث اجر و ثواب بن جاتا ہے، اور اللہ میاں کے قرب اور نزدیکی کا ذریعہ بن جاتا ہے، تاکہ ایمان والے اور ایمان والیاں انہاں دناں دے وچ گناہاں تو بچدے ہوئے زیادہ تو زیادہ نیک عمل کر کے اللہ رب العزت دا قرب حاصل کر لین۔ وہ دن اور راتاں کیڑیاں نے؟ شب برات دی رات، جنہوں اسی سبرات دی رات کہنے ہیں، لیلۃ القدر دی رات، 27 رات، پھر عید دی رات، بقرعید دی رات، عرفے دی رات، یہ تو ہو گیا نورانی راتاں، قیمتی راتاں۔ پھر جمعے دا دن، عید دا دن، بقرعید دا دن، عرفے دا دن۔ مہینے دے اندر آ گیا رمضان المبارک دا مہینہ، یہ دے سارے دن تے ساریاں راتاں، جس طرح رمضان المبارک دے اندر نیکیاں دا بھاؤ ودا دیتا جاتا ہے، ہر نیک عمل دا اجر و ثواب کتے زیادہ کر دیتا جاتا ہے، اسی طرح آن والے 10 دن جنہاں انہاں راتاں دے وچوں ایک رات دی عبادت ایک طرف، سال پر بندہ جاگ کے ساریاں راتاں میں عبادت کرتا رہے اور سال بھر دیاں راتاں ایک رات کا مقابلہ نہیں کرتا۔ اتنے قیمتی دن، قیمتی راتاں نے۔
بس انہاں دنوں دے شروع ہوندے ہی مرد مسلمان مرد عورت نوں نیکی کی طرف دوڑنا چاہیے، گناہ تو بچنا چاہیے، کیونکہ جتھے اللہ دی رحمت زیادہ ہوندی ہے، اگر انہاں دنوں دے وچوں کوئی بندہ گناہ کرے تو پھر پکڑ بھی زیادہ ہوندی ہے۔ دراصل میں تو یوں کیا کرتا، نیکیاں چاہے نہ دنوں چ گھٹ کر لو، گناہاں تو پاک ہو جاؤ، گناہاں دا پرہیز کر لو۔ کسی نے پوچھا نہیں تھا میں اللہ دے قریب ہونا چاہنا ہے، کہڑا وظیفہ کریا کراں، کہڑے نفل پڑھیا کراں؟ فرمایا گیا بس گناہ دی توبہ کر لے، گناہ تو بچ جانا ہی اللہ دا قرب حاصل ہو جائے گا۔ تو یہ تھی انہاں دنوں دی فضیلت، بزرگی، بالا تری بلندی۔ ہن جی میں پیر اپنے مریداں نوں وظیفہ دسدا نا، شیخ اپنے مریداں نوں وظیفے دسیا کردا، تو اللہ دے حبیب نے اپنی امت نوں انہاں دنوں دے وچ پڑھن واسطے ایک وظیفہ دسیا۔ وہ وظیفہ اتنا آسان دسیا، اتنا آسان دسیا کہ پڑھے لکھے نے تو کرنا سی، ان پڑھ تو ان پڑھ بھی کر سکتا ہے۔ بڑا آسان وظیفہ انہاں دنوں دے وچ پڑھن واسطے کہا۔ فرمایا کہ انہاں دنوں دے اندر 4 چیزاں کثرت دے نال پڑھیا کرو۔ کتنیاں؟ 4 چیزاں سن لو، کہڑیاں پڑھنیاں نے؟ تسبیح، تحمید، تحلیل، تکبیر۔ پنجابی چ سنو، تسبیح کہندے نے سبحان اللہ سبحان اللہ نوں، ایک تے یہ لفظ پڑھنا، ایک پہلا لفظ کی پڑھنا؟ بولو سبحان اللہ۔ دوسرا کہنا الحمدللہ، انہوں تحمید کیا گیا۔ پہلا کی پڑھنا ہے؟ سبحان اللہ۔ دوسرا الحمدللہ۔ تیسرے نو کیا گیا ہے تحلیل لا الہ الا اللہ۔ کتنے ہو گئے؟ 3۔ چوتھا ہے تکبیر اللہ اکبر، اس نو تیسرا ادھا کلمہ کیا گیا۔ پڑھے لکھے دا پڑھن گے اس نو سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ ان پڑھاں دے واسطے کلا کلا جملہ میں دسدا، کہندے جاؤ سبحان اللہ، بولو سبحان اللہ۔ دوسرا لفظ کہنا ہے الحمدللہ۔ تیسرا لفظ ہے لا الہ الا اللہ۔ چوتھا لفظ ہے اللہ اکبر۔ انہاں دنوں دے اندر 4 کلمیاں نوں خاص کر پڑھنا ہے، دی تاکید فرمائی ہے پیرانہ پیر نے یا امام الانبیاء نے۔ جیڑا وظیفہ اللہ دا حبیب دس جائے اس وظیفے تو اچا کوئی وظیفہ دنیا دے وچ ہو نہیں سکتا۔ یہ کلمہ دی بڑی تاکید فرمائی۔ ویسے بھی انسان نو سارا سال انہاں دی پابندی کرنی چاہیے، بلکہ انہاں دنوں دے اندر عشرہ ذی الحجہ دے اندر انہاں دا اجر و ثواب بہت زیادہ کیتا جاتا ہے۔ حدیث پاک دے وچ آندا ہے کہ ایک مرتبہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی نورانی مجلس لگی ہوئی تھی، صحابہ کرام موجود نے۔ اللہ دے حبیب نے فرمایا ہے میرے صحابہ کوئی تواڈے وچوں اتنی ہمت رکھدا ہے، کوئی تواڈے وچوں اتنی طاقت رکھدا ہے کہ جیڑا روزانہ احد پہاڑ دے برابر نیکیاں کما لیا کرے؟ صحابہ سن کے حیران ہو گئے۔ احد پہاڑ مدینہ منورہ دا سب تو وڈا پہاڑ ہے کہ جس پہاڑ دے متعلق اللہ دے حبیب ارشاد فرماؤندے نے ھذا جبل یحبنا ونحبہ، کہ اے او پہاڑ ہے جو میرے نال پیار کردا ہے تے میں اے دے نال پیار کردا۔ اے میرے صحابہ تواڈے اندر کوئی اتنی طاقت رکھدا ہے جیڑا روزانہ احد پہاڑ دے برابر نیکیاں کما لیا کرے؟ صحابہ نے حیران ہو کے کہا یا رسول اللہ اتنی ہمت بھلا کون رکھدا ہوئے گا؟
کہ احد پہاڑ کے برابر نیکیاں کون کما سکے گا؟ حضور نے فرمایا یارو تسی تو دل ہی سٹ دیتا۔ آپ نے ہنس کے فرمایا ہر سبحان اللہ کہن دا اجر و ثواب احد پہاڑ تو زیادہ ہے، ہر الحمدللہ کہن دا پڑھن دا ثواب احد پہاڑ تو زیادہ ہے، لا الہ الا اللہ پڑھن دا ثواب احد پہاڑ تو زیادہ ہے، اللہ اکبر کہن دا ثواب احد پہاڑ تو کتے زیادہ ہے۔ تو ایک کلمہ دی فضیلت ہے۔ اچھا ایک بات ذہن نشین کر لو، آخرت دے اندر جو بخشش ہوئے گی، جو نجات ہوئے گی، وہ گنتی شمار دے نال نہیں ہوئے گی۔ اس دن اللہ رب العزت یہ نہیں پوچھن گے کہ اے میرے بندے تو اتنی ہزار نیک تسبیحاں کیوں نہیں کر کے آیا۔ اس دن اللہ تعالیٰ یہ نہیں پوچھیں گے کہ اتنے قرآن مجید ختم کیوں نہیں کر کے آیا، یا اتنے نفل کیوں نہیں پڑھ کے آیا۔ اس دن بخشش جو نجات ہوئے گی گنتی شمار دے نال ہرگز نہیں ہوئے گی، بلکہ نیک اعمال دے وزن دے نال ہوئے گی۔ نیک اعمال دے اندر وزن کس طرح پیدا ہوتا ہے؟ وہ اخلاص دے نال پیدا ہوتا ہے۔ جو بھی نیکی کیتی جائے وہ اللہ دی رضا دے واسطے کیتی جائے، اینو کہندے نے اخلاص۔ یارو جاگو ہوں ناراض ہوندا ہے ہو جان دیو، میرا رب ناراض نہ ہوے، اینو کہندے نے اخلاص نیت۔ تو جو نیک کام اللہ دی رضا دے واسطے کیتا جاندا ہے او دے اندر وزن پیدا ہوتا ہے۔ میرے عزیزو، اللہ میاں نے انہاں کلمیاں دے اندر اتنا وزن رکھ دیتا جڑے عشرہ ذی الحجہ دے دناں دے اندر پڑھنے نے کہ احد پہاڑ تو بھی کتے زیادہ وزندار نے۔ اینے مبارک کلمے نے، اینے قیمتی کلمے نے، اس قدر انہاں دا اجر و ثواب آیا ہے۔ تو اے حکم ہن سب دے واسطے ہی ہے، مرداں دے واسطے بھی اے حکم آیا ہے تے عورتاں دے واسطے بھی حکم آیا ہے کہ مرد بھی انہاں دناں دے اندر انہاں کلمیاں نوں کثرت دے نال پڑھن، عورتاں بھی انہاں کلمیاں نوں انہاں دناں دے اندر کثرت دے نال پڑھن۔ اصل چیز کی ہے انہاں دناں چ گناہاں تو بچ جانا۔ میں پھر کہن لگیا، ویسے تو انسان نوں ہر وقت ہی گناہاں تو بچنا چاہیے، لیکن جس مہینے دے اندر جو دناں دے اندر خاص اللہ دی رحمت ہوندی ہے انہاں دے اندر تو انسان نوں بچنا ہی چاہیے ہے، کیوں پھر اتنے پکڑ بھی زیادہ ہوندی ہے۔ اچھا میں پچھلے جمعے بھی عرض کی تھی، دوبارہ پھر کہنے لگیا، لوگ کہندے نے نا دین بڑا مشکل ہے، میں کہنا دین بڑا آسان ہے۔ وہ مینوں مشکل گھٹ ہی دسو کہ کتنے دین نے تمہیں پھسا دیتا۔ میں کہنا دین جس قدر آسان ہے اس تو آسان کوئی شاید دنیا دی ہو سکتی نہیں۔ تو یہاں کلمیاں دی فضیلت سن لی آپ نے نا، پھر ہن اللہ تعالیٰ نے ایک قید نہیں لگائی کہ تسی وضو کر کے مصلا بچا کے قبلہ رخ ہو کے کلمے پڑھنے نے۔ اگر یہ کہہ رہے تو بڑا مشکل ہو جاتا، ادھیا کہ کرنا سی ادھیا کہ نہیں سی کرنا، کیڑا جی وضو کرے گا، کیڑا مصلا بچائے گا، کیڑا کعبے کی طرف منہ کرو بیٹھا۔ نہ، دین بہت آسان ہے۔ فرمایا نا کلمیاں نوں چلدے پھردے بھی پڑھ سکتے ہو، بیٹھ کے بھی پڑھ سکتے ہو، لیٹ کے بھی پڑھ سکتے ہو، حتیٰ کہ اگر تسی اپنا کاروبار کر رہے ہو تو کاروبار کرتے ہوئے بھی تمہیں یہ اجر و ثواب مل جائے گا۔ انہوں پڑھو تو صحیح، تو بولو دین آسان ہے یا نہیں؟ میرے عزیزو، یہ جہاں نیکیاں میں تواڈے سامنے بیان کیتیاں نے نا، یہ آخرت دا کرنسی ہے، آخرت دی کرنسی، آخرت دا سکہ۔
دنیا کی کرنسی ایک بارڈر تے جا کے ختم ہو جاتی ہے، دوسرے ملک کے وچ کام نہیں آتی۔ اسی طرح آخرت کی کرنسی کی ہے بھائی، جب بندہ دنیا تو رخصت ہوتا ہے، بندہ وفات پا جاتا ہے، تو دنیا کی کرنسی دنیا چ رہے گی، گھڑی بھی لا لو، کوئی تانبے کی انگوٹھی پائی وہ بھی اتار لو، دنیا کی کوئی ادنا چھوٹی تو چھوٹی چیز انسان دے نال نہیں جاندی۔ انسان دے نال کی جائے گا؟ نیک اعمال یا برے اعمال، جیسے تیرے بندے اعمال ہوں گے تیرے نال جان گے۔ ایک بات یاد رکھے، ایک بات، اس جگہ نہ مال کم آئے گا نہ اولاد کم آئے گا۔ مال اور اولاد کا انسان دے واسطے قرآن مجید کہہ رہے فتنہ ہے، فتنہ۔ انسان کمانڈے نہ دونوں باتیں دے کرتا ہے، یا فخر انہوں اپنے مال تے ہوئے گا یا اپنی اولاد تے کرے گا۔ اللہ نے قرآن مجید کے اندر کہہ کے کمانڈ توڑ دیتا کہ تیرے واسطے فتنہ ہے۔ نال کی جائے گا اچھے یا برے اعمال۔ اگر دنیا دے اندر اللہ اور اللہ دے رسول دی چاہت نو پورا کر گیا بندہ کامیاب ہے، قبروں دے واسطے جنت ہے۔ اگر بندہ دنیا دے اندر اپنی خواہش دے پیچھے لگیا رہا، نفس دی غلامی کرتا رہا، گناہ تے گناہ کرتا رہا، اللہ دے حکم عدولی کرتا رہا، پھر وہ قبروں دے واسطے دوزخ دا گھڑا بنا دیتی جائے گی۔ بس اگر اپنی قبر نو جنت دا باغ بنانا چاہتے ہو، اللہ اور اللہ دے رسول دی چاہت نو پورا کر دو، نماز دی پابندی کرو، ماں باپ دی بولو، ماں باپ دی سیوا خدمت کرو، تسبیحات دی پابندی کرو، چلتے پھرتے اٹھتے بیٹھتے کثرت دے نال اللہ دا ذکر کرو۔ جو بندہ کثرت دے نال اللہ رب العزت کا ذکر کرتا ہے، اللہ تعالیٰ دا قرآن مجید دے وچ وعدہ ہے الا بذکر اللہ تطمئن القلوب، کہ جو بندے کثرت دے نال میرا ذکر کرتے ہیں میں انہاں دے دل دے اندر سکون نازل فرماؤں، پریشانی نو دور کر دینا۔ تو قلب سکون دے اندر کس طرح رہے گا؟ اللہ دا ذکر کرن دے نال، کثرت دے نال اللہ دا ذکر کرنا ہے۔ ہن ذکر دے اندر قرآن مجید کی تلاوت بھی آ گئی، نوافل بھی آ گئے، اور بہت سارے ذکر و اذکار بھی آ گئے۔ یہ ساری چیزاں ذکر دے اندر موجود نے۔ بہرحال آن والے 10 دن جڑے کل یا پرسوں تے شروع ہو گئے، بڑے قیمتی دن نے، قیمتی راتاں نے، انہاں نوں عشرہ ذی الحجہ کیا گیا ہے۔ روشن دن نے، نورانی راتاں نے، انہاں دے اندر نیکیاں دا ریٹ بڑھا دتا جاتا ہے، بہت ہی زیادہ نیکیاں ملدیاں نے، پر نیکیاں لین والے بنو۔ فرمایا کہ بقرعید دے پہلے 10 دن جو عشرہ ذی الحجہ نے، انہاں دے وچوں کسے بھی ایک دن دا اگر تسی روزہ رکھ لو گے تو تانوں سال بھر دے روزیاں دے برابر اجر و ثواب ملے گا۔ سمجھ گئے نا؟ یہ آن والے جڑے 9-10 دن نے، 9 دن ہی ہوندے نے، 10ویں دی بقرعید ہو جاندی ہے نا، تو جس نے 9 دنوں دا روزہ رکھ لیا نیکیاں حاصل کرنے واسطے، یہ سمجھ لو 9 سال روزے رکھ گیا۔ مگر عید اور بقرعید دے دن دا روزہ رکھنا سخت گناہ ہے۔ رمضان المبارک دے بارے وچ تا یہ فرمایا، ذرا توجہ دے نال بات سننا، دل دی کھڑکی کھول کے بات سننا، بڑی قیمتی بات آ رہی ہے۔ رمضان المبارک دے بارے یہ فرمایا کہ جس نے سارے رمضان المبارک دے روزے رکھے
پھر ششائی دے 6 روزے ہور رکھے اس نوں کنا ثواب ملے گا؟ 1 سال دے روزیاں دے برابر ثواب ملے گا۔ پورا مہینہ کا روزے رکھے رمضان شریف دے اور 6 روزے رکھے ششائی دے تو 1 سال دے روزیاں دا ثواب ملے گا۔ لیکن بقرعید دے پہلے 10 دن اتنے قیمتی دن نے اللہ دے ہاں، انہاں دے وچوں کسے بھی 1 دن دا روزہ رکھو گے تانوں سال بھر دے روزیاں دا ثواب ملے گا۔ دیکھو بہتر تو یہ ہے آن والی راتاں دے اندر بندہ ساری رات جاگ کے عبادت کر لے، مگر اسی کمزور ہیں، اللہ تعالیٰ نے ساری کمزوری نو پرکھیا، پھر اوکھے مسئلے نو سوکھا کیتا، فرمایا میرے بندیا اگر تینوں ساری رات انہاں دناں دے وچ جاگنا مشکل ہے، مینوں پتہ ہے کھا کھا کے ڈالڈا ہڈیاں کمزور ہو چکیاں نے، کھلیاں چڑھدیاں نے میرے جیسیاں دیاں، کمراں تے ویسی ٹوٹیاں پئیاں نے، ساری رات جا کے کون عبادت کرے گا؟ تو اللہ نے اوکھے مسئلے میں سوکھا کیتا، فرمایا اینا کر لیا کر انہاں دناں دے وچ کہ مغرب دی نماز اور عشاء دی نماز با جماعت ادا کر لیا کر۔ پہلا نمبر کی کرنا انہاں دناں چ اگر ساری رات دا ثواب حاصل کرنا ہے، مغرب دی نماز اور عشاء دی نماز جماعت دے نال میری ادا ہو جائے۔ مغرب دی نماز جماعت دے نال پڑھ کے چلے جاؤ، کھانے تو فارغ ہو کے جلدی مسجد نو آ جاؤ، پھر عشاء دی نماز جماعت دے نال پڑھ لو۔ اس تو بعد ہمت جنی بھی ہے گھنٹہ 2 گھنٹے 3 گھنٹے بیٹھ کے ذکر کرو، نفل پڑھو، تلاوت کرو، تسبیح دی پابندی کرو۔ جب نیند دا زیادہ غلبہ ہو جائے چپ کر کے جا کے اپنے بسترے تے لیٹ جاؤ، اور صبح نو فجر دی اذان سن دے پھر مسجد دے وچ آ کے اپنی نماز با جماعت ادا کر لو۔ اس طرح کرن دے نال نیند بھی پوری ہو گئی، اگے اللہ دا وعدہ کہ میں تینوں ساری رات جاگن دا ثواب بھی دے دیتا۔ اینو کہندے نے ہنگ لگے نہ پھٹکڑی رنگ سنہرا، کیوں بھی کوئی سما لگیا، وقت لگیا کوئی؟ مغرب دی نماز جماعت نال ادا کر لی، عشاء دی نماز جماعت دے نال، اس تو بعد گھنٹہ آدھا گھنٹہ جن بھی توفیق ہے عبادت دے وچ گزار لو، پر شرط یہ ہے کہ گناہ دا کام کوئی نہیں کرنا، جا کے آرام دے نال سو جاؤ بسترے تے، فجر دی اذان سن دے پھر مسجد دے وچ آ کے جماعت دے نال ادا کر لو، نیند بھی پوری ہو گئی اور ساری رات جاگن دا ثواب بھی مل گیا۔ واہ ملے مولا تو کس قدر آسانیاں فرما رکھیاں نے۔ میں نہیں کہندا، اے دی حدیث گواہی دیندی ہے، حدیث مبارکہ دے وچ آوندا ہے کہ جس شخص نے عشاء دی نماز با جماعت ادا کر لی، جس شخص نے عشاء دی نماز با جماعت ادا کر لی، انہوں ادھی رات عبادت کرن دا ثواب ملے گا۔ حدیث مبارکہ جس نے فجر دی نماز با جماعت ادا کر لی اس نو بھی ادھی رات دی عبادت دا ثواب۔ تو ہن دسو جی نے 2 ہی ادا کر لیاں مل گیا نا ساری رات دا، تو سونا مفت وچ رہا یا نہ رہا؟ تو دین کس قدر آسان ہے۔ تو اے حکم سب دے واسطے آیا، مرد بھی اس عمال نو کرن اور عورتاں بھی۔ عورتاں واسطے انہاں دناں دے وچ اے حکم ہے کہ اذان سنتے ہی فوراً مصلی بچا کے پہلے وقت اپنی گھر دے اندر نماز پڑھ لین۔ عورتاں واسطے انہاں دناں وچ اے حکم ہے، اذان سنتے ہی پہلے وقت دے اتے مصلی بچا کے گھر دے اندر اپنی نماز ادا کر لین، اور اس تو بعد عشاء تو بعد جو ہمت ہے گھنٹہ 2 گھنٹے اللہ کا ذکر کرن، جب زیادہ نیند کا غلبہ آ جائے لیٹ جان، اور صبح فجر دی اذان سوندے سار پھر اٹھ کے جلدی جلدی وضو کر کے گھر دے اندر اپنی نماز ادا کر لین۔
تو کی فرمایا عورتوں نوں گھر بیٹھے مرداں دے برابر ثواب مل جائے گا۔ بولو دین آسان ہے یا مشکل؟ بہت آسان ہے دین، عورتاں بھی یارو اس ثواب نو حاصل کر سکتی ہیں، پر شرط یہ ہے کہ کسی دی فجر دی نماز قضا نہ ہو جائے انہاں دناں دے اندر، اگر یہ نیکیاں لینیاں نے نماز نہیں قضا ہوندی نہیں تو بڑے قیمتی دن آ رہے ہیں، قیمتی رات آ رہی ہیں۔ نبی علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ 9 ذی الحجہ جس نے روزہ رکھ لیا، بقرعید دی 9 تاریخ دا جس نے روزہ رکھ لیا، مینوں اللہ دی ذات تو پکا یقین ہے، میں نہیں کہندا، کی نے فرمایا اللہ دے حبیب نے کہ مینوں اللہ دی ذات تو پکا یقین ہے کہ او دے پہلے سال دے بھی گناہ معاف کر دیتے جان گے اور آن والے سال دے بھی گناہ، بولو تسی کہو گے میاں جی اج تا رنگ ہی لاتا مسئلہ دس کے، ہن پھر کی لوڑ ہے نمازاں پڑھن دی، سال پر چھٹی، جب پچھلے سال دے بھی گناہ معاف ہو گئے اگلے دے بھی گناہ معاف ہو گئے، پھر ہن ضروری گرمی چ مرنا ہے۔ ایک بات یاد رکھو، جو ایداں دے مسائل ہوندے نے نا جنہاں دے نال گناہ معافی آئی ہے وہ صغیرہ گناہ نے، چھوٹے گناہ جنہاں نوں کیا گیا یہ انہاں دا حکم ہے، وڈے گناہ دے متعلق تے اے حکم ہے جب تک میرا بندہ سچی توبہ نہ کر لے میں بڑا گناہ معاف نہیں کروں، یہ اللہ دا قانون ہے۔ مگر وہ دی رحمت ہے یارو، شان کریمی ہے، وہ اپنی رحمت دے نال شان کریمی دے نال کسی دے بڑے گناہاں نوں معاف کر دے، انہوں پوچھنے والا کون ہے؟ بلکہ قانون ہوتا ہی ہے کہ جب تک بندہ میرے اگے نک نہیں رگڑے گا، توبہ نہیں کرے گا، میں بڑا گناہ معاف نہیں کروں۔ اچھا عید اور بقرعید دیاں 2 راتاں سنو، اتنیاں قیمتی نے، اتنیاں قیمتی نے، آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ جد قیامت دا ہولناک دیہڑا ہوئے گا، نفسی نفسی دا عالم ہوئے گا، ماں بیٹے نو نہیں پہچانے گی، بیٹا ماں نو نہیں پہچانے گا، سب ایک دوسرے نو بھول جان گے، سب نو اپنی اپنی جان دی پئی ہوے گی، لیکن 2 قسم دے لوگ اس دن امن دے وچ رہن گے، او مرد اور او عورتاں کہ جنہاں نے عید دی رات نو بقرعید دی رات نو عبادت دے وچ گزاریا، قیامت تے ہولناک منظر تو امن دے وچ رہن گے۔ 2 راتاں اتنی قیمتی نے، کیڑیاں کیڑیاں بھائی؟ عید دی رات اور بقرعید دی رات، جس نے انہاں دی راتاں دی قدر کر لئی، انہاں راتاں نو عبادت دے وچ گزار لیا، قیامت دے ہولناک منظر تو امن دے وچ رہن گے۔ مگر یارو مینوں بڑے افسوس دے نال یہ بات کہنی پیندی ہے کہ ساڈیاں 2 راتاں دا گزردیاں نے افراتفری دے وچ، نوجواناں دی رات افراتفری دے وچ، کوئی حجامت بنوا رہا ہے، عورتاں دی تاں ساری رات مہندی نہیں سٹ آؤندی، بڑے شہراں چ جا کے دیکھ لو، اللہ دا فضل اپنے پنڈوں نا ساری رات بازار کھلے رہندے نے، ساری رات بازار دی سیر ہوندی ہے، جب صبح 3 بجے نے آ کے میاں بیوی لیٹ جاندے نے، ماشاءاللہ فجر دی نماز بھی گئی، یہ تو ساری عبادت دا حال ہے۔ تو فرمایا تا گیا ہے راتاں دی قدر کرو، عبادت کرو، ساری رات گزرتی ہے افراتفری دے اندر، تو اجر و ثواب کتھوں ملے گا؟ تو جس نے یہ 2 راتاں دی قدر و قیمت کر لی تو میرے عزیزو قیامت دے ہولناک دیہڑے تو امن دے وچ رہے گا۔ اگے اور سنو حدیث مبارکہ دے وچ کہ جس نے 5 راتاں عبادت دے وچ گزار لیاں، کتنیاں بھائی؟ 5 راتاں جس نے عبادت کر لی، عبادت دے وچ گزار لیاں، تو جنت اوجا دے واسطے واجب ہو جائے گی، جنت انہاں واسطے واجب ہو جائے گی۔ 5 راتاں کیڑیاں نے؟ سبرات دی رات، 27ویں رات کیا ہو گئی؟ تیسری عید دی رات، چوتھی بقرعید دی رات، بقرعید دی رات،
5ਵੀਂ ہے عرفے دی رات. جس نے یہ 5 راتاں دی کسرت کر لی حدیث مبارکہ دے وچ آਉਂਦਾ ہے 5 راتاں جس نے قرور بنا لیا جاگ کے عبادت کردا تو اللہ رب العزت وہ واسطے جنت واجب کر دیندے. اچھا ایک وظیفہ تو تسی سن لیا نا پہلا جڑا میں دسیا یاد ہے نا بڑا سوکھا بھول گئے ماشاء اللہ ہونی بھول گئے. سبحان اللہ کہہ لو پہلا کی پڑھنا دوسرا الحمدللہ تیسرا ہے لا الہ الا اللہ چوتھا ہے اللہ اکبر. انہاں دی کثرت پڑھنی ہے. اگے ایک وظیفہ اللہ دے نبی نے دسیا او دا وقت بھی ہے اور او دی فضیلت بھی اسی طرح ہی ہے. یہ تو کوئی وقت نہیں نا چلتے پھرتے بھی پڑھو. او دا وقت ہے. او دا وقت کی ہے کہ وہ بقرعید دی 9 تاریخ 9 ذی الحج فجر تو شروع ہو کے 13 تاریخ دی عصر دی نماز تک ختم ہوتا ہے. اس نو کیا گے تکبیر و تشریق. وہ پڑھنی ہے سی وہ ٹائم مقرر ہے ہر فرض نماز یا واجب نماز تو بعد ایک مرتبہ وہ ٹائم یہ ہے. اس نو مرد نے بھی پڑھنا ہے اس نو عورت نے بھی پڑھنا ہے. مرداں دے واسطے بھی واجب ہے عورتاں دے واسطے بھی واجب ہے. چھڈن والا گنہگار ہے. تکبیر تشریق کی ہے اللہ اکبر لا الہ الا اللہ اللہ اکبر وللہ الحمد. سلام پھیریا فوراً اچھی آواز نال پڑھو. مرداں واسطے یہ حکم ہے کہ وہ اتنی بلند آواز مسجد دے وچ پڑھن کہ تہاڈی مسجد گونج جائے. عورتاں واسطے یہ حکم ہے کہ گھر دے اندر آہستہ آواز نال پڑھن. پر پڑھنا ضرور ہے واجب ہے نا تو واجب نو چھڈن والا گنہگار ہو جاتا ہے. یہ تکبیر تشریق کہا گیا. اچھا اس تو بعد چلتا ہے 3 دن پھر قربانی دا عمل 10 ذی الحج تو لے کے 12 ذی الحج تک. یہ بھی ایک اللہ کے یہاں مقبول ترین عمل ہے. تو قربانی اس سے واجب ہے جس سے زکات فرض ہے. ہوں ایک غریب بیچارہ کدی کدی ہوکا لینا کہ اللہ مینوں بھی مالدار بنا میں بھی قربانی کردا. غریب نو بڑی حوصلہ افزائی دیتی گئی ہے انہاں دناں دے اندر. فرمایا او غریب سن لو جڑے قربانی نہیں کر سکتے. دیکھو قربانی جنہاں تے واجب ہے انہاں دے واسطے تا یہ حکم ہے کہ چاند چڑھن تو پہلا اج چڑھ جائے گا غالباً اج حجامت بنوا لو اپنی 9 وغیرہ کٹ لو تے یہ انہاں دے واسطے جڑے جنہاں نے قربانی کرنی ہے. کہ قربانی عید دی نماز پڑھن تو بعد جب تک قربانی نہیں کر سکتا قربانی دا جانور ذبح نہ کر دے ادو تک اپنے بال نہ کٹے نہ ہی ناخن نہ کٹے. قربانی دا جانور ذبح کرن تو بعد یہ سب کچھ کرنا ہے. یہ اجر و ثواب کنا لکھیا یہ اجر و ثواب جہدے تے تک قربانی فرض ہے واجب ہے انہوں دا اجر و ثواب ملے گا کہ وہ سر تو لے کے پیراں تک دے گناہ معاف کر دیتے گئے. یہ ثواب تے ملیا اس نوں جہدے تے قربانی واجب تھی. لیکن اگر کسی غریب نے یہ عمل کر لیا جہدے تے قربانی واجب نہیں سی اس نے بھی حجامت اج بنوا لی 10 دن نہیں بنوائی تو وہ جب بقرعید دی نماز پڑھ کے آ کے اپنی حجامت بنوائے گا اللہ رب العزت اس غریب نوں ایک قربانی دا ثواب عطا فرمائیں گے. اللہ تعالیٰ نے باتاں دے تے عمل کرنے کی ہمت اور توفیق عطا فرمائے. اللہ رب العزت آن والے 10 دن جنہاں نوں عشرہ ذی الحج کہا گیا ہے انہاں دناں دے اندر سانو زیادہ گناہاں تو بچا لے اور زیادہ تو زیادہ نیک عمل کرنے کی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین.